السلام علیکم جی دوستو، محرم دے حوالے نال جس ٹائم نواسا رسول دا یزیدی فوجیاں پانی بند کیتا، انہاں آخیا کہ یا یزیدی بیعت قبول کرو تے یا تھوڑے بال بچے تے پانی بند کر دیتا ویسے۔ امام علی مقام تھوڑی دیر واسطے خاموشی اختیار کیتی، اس خاموشی نو ویدیاں ملک آڈا خان گنجیال صاحب لکھتے ہیں کہ خیام وچوں آواز آئی میڈا ویر شبیر گھبرا نہیں، فرزند ہے تو اسد اللہ دا شین چردے ڈب تے گھا نہیں، حکم ہوئے تے بیر آواں لبے کوفیاں گھر دا راہ نہیں، موی دیاں حیدر صفدر دی کیا جنگ دی آندی ڈا نہیں۔ امام علی مقام فرمایا کہ اے استقلال دی پیکر زینب میری غیرت کو ازما نہیں، اے استقلال دی پیکر زینب میری غیرت کو ازما نہیں، تو جان دی ہیں من بچپن تو تیرا بے ضمیر بھرا نہیں، نہ ڈردا میں نہ کوفیاں تو نالے تاندا پیارا سا نہیں، بچتا زینب دا پردہ ویندا میں کو ہور تا کوئی پرواہ نہیں۔